بیٹی اگر تینوں اپنے باپ دے گھر چ پردہ مل گیا سمجھ لے تینوں رب دی جنت مل گئی ہے. غیرت والا باپ اللہ دی بہت بڑی نعمت ہے. غیرت والا بھائی اللہ پاک دی بہت بڑی نعمت ہے. ورنہ شیخ صاحب میں نہ نہیں کسی یونیورسٹی دا لینا چاہتا. کل میں اسلام آباد یونیورسٹی چ آیا اور جو میری ان اکھاں نے حالت دیکھی ان چاہدیاں بھی ظاہر میں اکھاں تو نبینا تے نہیں نا. اسلامک یونیورسٹی دے اندر چھوڑ دے باقی یونیورسٹیاں اتنے جوان بچیاں دی جو حالت ہے اللہ دی عزت دی قسم. اور لوگوں غیرت مند باپ اللہ دی بڑی رحمت ہے. بیٹی باپ دی سختی نو اللہ دی نعمت سمجھ. میری عزیزہ اپنے خامن دی سختی نو اللہ دی نعمت سمجھ. اپنے بھائی دی سختی نو اللہ دی نعمت سمجھ. فرمایا مٹک مٹک کے چلنے والیاں باؤ بلاؤ سنگار کر کے میک اپ کر کے نیم پہنا لباس پہننے والیاں جنتی خوشبو تو بھی دور. ایک اور حدیث سن لو میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کاسیات عاریات مائلات ممیلات لا يدخلن الجنہ ولا یجدن ریحہا. فرمایا او بھی عورتاں جہنم اندر جان گیاں جیڑیاں نیم برہنہ لباس پہن دیاں نے کپڑے پہنے نے تے پھر بھی انہیں ٹائٹ نے کہ ننگیاں نے. مائلات مائل ہونے والی ممیلات مائل کرنے والیاں. فرمایا جیڑیاں عورتاں ڈانسر نے آوارہ نے میک اپ بناؤ سنگار کر کے باہر نکل دیاں نے. فرمایا اللہ تبارک و تعالی نے ایسی عورتاں تے جنت دی خوشبو بھی حرام کر دیتی ہے. نبی کل کائنات علیہ السلام نے فرمایا میں نے اج جہنم چ ویکھیا اطلاع تو فی النار جہنم چ جھانکیا فرأیت اکثر اہلہا النساء. فرمایا جہنم چ مرد تھوڑے سن تے عورتاں زیادہ سن تے عورتاں نبی اسلام خطبہ دے رہے سن تے بیبیاں اٹھ پئیاں تے بیبیاں کہن لگیاں اللہ دے نبی عورتاں جہنم چ بہتیاں سن تے گناہ کی سی؟ فرمایا تکثرن اللعن وتکفرن العشیر. گناہ صرف عورتاں دے دو سن لان تان زیادہ کر دیاں نے تانے زیادہ مار دیاں نے بد زبانی زیادہ کر دیاں نے تے خامد دی نشکری زیادہ کر دیاں نے. اللہ پاک نے عورتاں نو لان تان تے تان زنی تے بد زبانی تے خامدان دی نافرمانی دی وجہ تو جہنم دا بالن بنا دیتا ہے. بیٹے مہنگی کوٹھی ہونا ہے کوئی عزت والی بات نہیں کوئی کامیابی نہیں. کامیابی ہے کہ عورت شکر گزار ہوئے اور اپنے خامد کی قدردان ہوئے. جس گھر دی اندر عورت بد زبان ہوئے یا جس گھر دی اندر لان تان ہوئے یا جس گھر دی اندر اولاد چ بہ کے عورت اپنے خامد نو ذلیل و خوار کرے گھر بھی جہنم مرن تو بعد بھی جہنم. اور یقین کرو اے موضوع میں صرف اس واسطے تواڈے سامنے بیان کیتا ہے توجہ میرے وال رکھیو. ہر شے چلتی جا رہی ہے روزے بھی چلتے جا رہے ہیں سحریاں افطاریاں بھی نے. میں بڑا لت تے لت دھر کے بیٹھا ہاں کہ میں جنت دا ٹھیکیدار ہاں. میرے جا حاجی کوئی نہیں میرے جا مولوی کوئی نہیں میرے جا شیخ کوئی نہیں تے گھر دے معاملے اخلاق دے معاملے اندر دیاں شرارتاں منافقتاں سامنے ماشاءاللہ تہاڈے ورگا ہے کوئی نہیں. دو قدم تے جا کے فرمایا جدیاں دو زباناں ہون گیاں نا منافق دیاں دنیا تے اللہ انہوں جہنم دیاں تے اگ دیاں دو زباناں دے گا. اے کتائیاں اے خامیاں نسل در نسل منتقل ہو رہی ہیں. کسے دی تذلیل کسے دی تحقیر کسے دا استحقار کسے نو بے عزت کرنا اے تے اسی سمجھ نہیں ہے کہ یہ میری چودر ہے. ماتو بنتیاں جا رہی نے چیزاں لو کتنے کھلوتے ہو. یہ خطبہ کوئی ریفریشمنٹ نہیں یہ جلسے جلوس سبحان اللہ تے ہتھاں چکڑ دے نال ناریاں مارن دے نال کامیاب نہیں ہوندے. انہاں چیزاں نو اندر اتارو. اے غفلتاں نسلاں چ منتقل ہو گئیاں نے. فرمایا لہو تے پی پلایا جائے گا. سننے بھی داؤد دی صحیح روایت. فرمایا من قال فی مؤمن ما لیس فی اسکنہ اللہ ردغۃ الخبال حتی یخرج مما قال. فرمایا جیڑا بندہ کسے مومن تے تہمت لاندا ہے کسے مومن دے کھاتے چ ایسی گل پاندا ہے کسے نمازی دے بارے کسے نیک انسان دے بارے ایسی تہمت لاندا ہے ایسی گل کردا ہے ایسا او دے چ عیب سٹدا ہے. بیبیو توجہ کریو جھگڑیاں جے معاملہ ہر گھر چ ہو رہا جے. فرمایا جیڑا بندہ کسے مومن عورت کسے مومن مرد ایسا ویل ایسا عیب ایسا گناہ پاندا ہے جیڑا او دے چ ہے نہیں
کل قیامت والے دن اللہ اس بندے نو جہنم دے اس پورشن اندر رکھن گے جہدے اندر جہنمیاں دا لہو تے پیپ ہوئے گی. ہوں تسی دیکھ لو سیاسی زندگی چ تہمت بازی کنی ہے, تنظیمی زندگی دی حالت کی ہو گئی ہے. خاندانی معمولی جے جھگڑے ہوندے نے تے اسی کسے بندے نو حاجی صاحب گنڈیاں کرنا واسطے او گناہ اس بندے دے کھاتے سٹ دینے ہاں جڑے گناہوں نے کدی خواب چ بھی نہیں دیکھے. اچھا ایک اور روایت سننا, نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ مینوں اللہ پاک نے نا جہنمیاں دی کیفیت دکھائی. بعض لوگوں نے میں ویکھیا کہ اظفارهم من نحاس یخمشون وجوہہم وصدورہم او کما قال, فرمایا کئیاں دے تانبیاں دے ناخن سن, او نہ منہ چھلنی کر رہے سن, سینے چھلنی کر رہے ہیں, لہو لہان سن جہنم دے اندر. میں کہا من ہؤلاء یا جبریل, جبریل بھیا کون نے ایڈا بھیڑا حال انہاں نے کیتا ہے, کیڑا جرم انہاں کو ہو گیا ہے؟ او فیصلہ بادیو اور یوٹیوب تے سنن والے مسلمانوں, رمضان دا مہینہ جے, جہنم دے بوئے بند جے, اللہ دا واسطہ جے کسے دے بارے زبان کھولن تو پہلے 1000 دفعہ سوچیو. فرمایا جبریل نے اللہ دے نبی علیہ السلام انہاں دا صرف اتنا گناہ سی, یقعون فی اعراض الناس, لوگاں دیاں عزتاں تے حملے کردے سن, چغل خور لوگ سن, انہاں دے زبان دے معاملے ٹھیک نہیں سن. تو میرے پیارے بھائیو میں دسنا ہے چاہنا کہ جہنم دا معاملہ, اگ دا معاملہ, میں چونکہ دروس اندر بھی رہنا, جلسے اندر بھی جانا, خطبات اندر بھی رہنا, اے موضوع بالکل آہستہ آہستہ ساڈے خطبات چوں نکل گیا ہے, جبکہ سب نالوں حقیقی کامیابی ہے کہ جڑا جہنم تو بچا لیا گیا اور اللہ پاک دی جنت دا مہمان بنا دیتا گیا. ایک میں قرآن پاک دی ہو رہا ہے تو پڑھ کے سنانا. ایتھے ماشاءاللہ پپیتا ہے, سیب ہے, امرود ہے, اور ماشاءاللہ کنو ہے, کیلا ہے, ہر پھل دی شکل بھی سونی ہے. میرے لوے کے بولیا جے ہر پھل دی شکل بھی سونی ہے, رنگ بھی سونا ہے, تے ہولی ہولی بولو ذائقہ بھی. پر جہنم سے کچھ نہیں ہونا. زقوم دا درخت پلایا جائے گا جڑا کانٹے دار ہوئے گا, تخرج فی اصل الجحیم طلعها کأنہ رؤوس الشیاطین. فرمایا جڑا زقوم درخت انہاں لوگاں نو کھلایا جائے گا نا, وہ جہنم دی جڑ چو اصل چو پیدا ہوندا ہے, تے او دا خوشا او دا پھل اس طرح ہوئے گا جویں بھوت تے جن تے شیطاناں دے سر ہوندے نے. کہے دے وال وول کھلرے ہوندے اسی نہیں آندے کی تو بھوت بنیا ہوئے, او کی جن بنیا, جا کنگھی پھیر جا کے. تے فرمایا بھوتاں تے جناں تے شیطاناں دے جہو جے ڈراونے سر ہوندے نے نا, اس زقوم درخت دا خوشا تے پھل ایہو جہا ہوئے گا, او جویں جویں بندہ نکلتا جائے گا پیڑ دیاں انتریاں باہر نکلدیاں جان گیاں. میرے پیارے بھائیو, رسول پاک علیہ السلام نے فرمایا ہے کہ دنیا دی اگ نالوں 70 گنا زیادہ تیز ہے. فرمایا سب نالوں ہلکا عذاب یہ ہوئے گا کہ ایک اگ دی جتی پہنائی جائے گی تے بندے دا دماغ کھولے گا. دسو اے حدیثاں جنگلاں وچ بیان کریے. پھر نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اللہ پاک نے نا سیدنا جبریل نو کہلیا جا کے جنت ویکھ جہنم ویکھ. میں اس حدیث دا اختصار کرنا. انہاں جہنم ویکھی تے آ کے پتہ کی کہن لگے فحفت بالشہوات, یا اللہ اے جہنم تے شہوات, پیڑیاں خواہشات, اینا چیزاں نہ ٹھانپیے. مینوں تے نہیں لگدا کہ کوئی بھی انسان اس جہنم تو بچے گا. فرمایا بڑا تگڑا بندہ دنیا دا, بڑا بڑا پہر پے والا, کھلا کھان پین نہاؤن والا, انہوں اللہ تبارک و تعالی ایک ڈبکی دین گے جہنم دی تے کہن گے 10 کدی کوئی دنیا تے سکھ دا ساہ بھی لیا سی بھائی. وہ کہے گا مالکا میں دنیا تے کدی بھی کوئی سکھ دا ساہ نہیں سی لیا, ساریاں خوشیاں بھول گئیاں. وَأَصْحَابُ الشِّمَالِ مَا أَصْحَابُ الشِّمَالِ فِي سُمُومٍ وَحَمِيمٍ وَظِلٍّ مِّن يَحْمُومٍ لَا بَارِدٍ وَلَا كَرِيمٍ. ایسیاں چ پین والے اتنے سٹے ہون گے. انہم کانوا قبل ذلك مترفین وکانوا یسرون علی الحنث العظیم.
فرمایا جرم یہ سی کہ وڈے وڈے گناہ لک لک کے کرتے سن تے اڑی کرتے سن، وڈے گناہ چھڑتے نہیں سن. مولوی دا جمعہ بھی سننا ہے، تقریر بھی سننی ہے، تاک رات بھی آنا ہے، سارا کچھ کرنا ہے، عقیدہ بھی سونا ہے، لیکن جڑے وڈے وڈے گناہ نے نا اے نہیں سن چھڑدے، انہاں دے دل پتھر ہو گئے سن. تو میرے پیارے بھائیوں، میں اج اختصار دے نال صرف میرے کو تھوڑا جہا ٹائم رہ گیا، بہت مختصر ترین خطبہ ہے، لیکن اینو سبق دی طرح اپنی کاپیاں تے لکھو، یوٹیوب تے بار بار سنیو. اللہ کو میں پھر دعا کرنا اللہ پاک سانو جہنم دی تتی ہوا تو بھی محفوظ فرمائی. آخر تے میں 4 وظائف انشاءاللہ بیان کر دیاں گا. اے کثرت دے نال آخری عشرے چ پڑھو، رمضان دے جڑے باقی دن رہ گئے نے پڑھو. ویکھو نبی علیہ السلام نے فرمایا، میں اج یہ موضوع کیوں بیان کر رہا ہوں، نبی علیہ السلام نے فرمایا کہ رمضان المبارک دے اندر جنت دے سارے دروازے کھل جاندے نے، میرے ال ویکھو تے جہنم دے سارے دروازے. وَلِلَّهِ اُتَقَاءُ مِنَ النَّارِ وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ. ہر رات اللہ تبارک و تعالی جہنم تو آزادی دیندے نے. اچھا اللہ نے تے ساڈی محبت جو کرنا سی افساب جی کر چھڈیا. آزادی ہر رات مل رہی ہے، جہنم دے دروازے بند نے، تے تھوڑی جی کوشش کر کے اسی بھی وہ حرکتاں تے کرتوت تے کالے عمل چھڈیے نا، الاعمال السیئہ الموصلۃ الی النار او الموصلۃ الی جہنم، وہ پیڑے کالے عمل چھڈیے جڑے بندے نو جہنم تک لے جاندے نے. یہ کوئی شک نہیں کہ جس بندے چ شرک والا گناہ ہے، اللہ پاک نے قرآن دیاں واضح آیاتاں اندر دس چھڈیا کہ میں اس بندے نو کدی معاف نہیں کراں گا، وہ ہمیشہ ہمیش واسطے جہنم چ جائے گا. اور کن کھل کے سن لو پاکستانی والا وجہ بصیرہ، اے قبر پرستی دا توحید نہ کوئی تعلق نہیں جے. پتر ملے نہ ملے، اولاد ملے نہ ملے، صحت ملے نہ ملے، شرک کر کے نہ پتر لینا ہے، نہ صحت لینی ہے، نہ ٹکے لینے نے. شرک نالو غریب اچھے، شرک نالو بے اولاد اچھے، اوچی بولو شرک نالو بیمار اچھے. بدعت دے بارے نبی علیہ السلام نے فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. اے بدعت آئے دن دین چ وادا، دین چ وادا، دین دا وادا، حلیہ بگاڑ کے رکھ دیتا ہے اسلام دا. فرمایا بدعتی اور بدعت والا انسان بھی جہنمی. کتے فرمایا للمتکبرین، تکبر والے دے نال اللہ پاک جہنم بھرے گا کہ جنہاں نو اللہ نے، باجی ادھر ویکھو 4 ٹکے کی دے دیتے نے کہ 2 لینا کی پڑھنیاں آ گئیاں نے. ایسا جاڑا ہے دماغ چ کسی نے انسان ہی نہیں سمجھتا. ایدا مذاق، ایدا مذاق، اینو ٹھیٹ کر لے، تو اس واسطے علم پڑھیا، اس واسطے 4 ٹکے رب نے دیتے نے. تیری گڈی تاں سونی ہے نا، برادری تاں اچھی ہے نا کہ تو تکبر چاہ کے جنوں جتھے مرضی ذلیل و خوار کر. ظلم دے کولو اللہ دی پناہ منگو. ظلم اگر بلی تے بھی ہوئے تے صحیح مسلم پکار پکار کے اندی ہے اللہ زندگی دیاں نیکیاں برباد کر کے الٹے منہ جہنم چ سٹ دیندا جے. صرف اج میں اینی گل دسنی ہے کہ اسی بالکل لت تے لت دھر کے بیٹھے ہیں تے بڑے مطمئن ہو کے بیٹھے ہوں جہنم دے اندر تے عبداللہ بن ابی نے جانا ہے. اور اللہ دے بندے حضرت ابو ہریرہ صحیح بن خزیمہ پڑھو، جامع ترمذی پڑھو، جدو شہید تے سخی تے مولوی تے قاری دے بارے حدیث بیان کیتی نا کہ جہنم اول ما یسجر به النار او کما قال. تے حضرت ابو ہریرہ ورگے ناتے توتے رب دے ولی تے نبی دے صحابی اے حدیث بیان کر دیا 4 دفعہ بے ہوش ہو کے زمین تے گر گئے. لو میں تواڈے سامنے چند حدیثاں پڑھنا، بالکل میں بھی اپنی کتاب زندگی کھولاں. میرے بیٹا تسی بھی اپنی کتاب زندگی کھولو. اور خواتین دی خدمت اندر میں گزارش کرنا، ماشاءاللہ خطبے دے آغاز اندر میں دیکھ رہا مرداں نالوں خواتین زیادہ نے، خواتین نالوں ماشاءاللہ مرد زیادہ نے. رونق ہی رونق. ایک باری دعا کر دیو اللہ پاک سانو رمضان دے جمعے بیت اللہ چ نصیب فرما. اللہ سانو رمضان دے جمعے مسجد نبی چ نصیب فرما. میں دعا دا بھی بھرپور فائدہ اٹھانا ہے. اللہ آ تیرے توحید پرست بندے اینا چو کو بندہ خالی نہ ٹر جائے. اللہ جنہوں کو پتر نہیں اداس نہ ٹر جائے، ترس نہ ٹر جائے. اللہ جنہوں کو پتر نہیں نیک پتر عطا فرما. ایک اور بھی دعا کر دیو ساڈے اس جامعہ دے جتنے مشائخ علماء طلبہ فوت ہو گئے نے، اللہ پاک انہاں دیاں قبراں نور نہ منور فرما دے. 2 بزرگاں نال تے میرا بڑا پیار رہا ہے، مولانا عبدالعزیز علوی رحمہ اللہ اور فقیہ الجامعہ
بلکہ فقیہ الجماع حضرت حافظ یونس بٹ صاحب حافظہ اللہ تبارک و تعالی دعا کرو انہاں سمیت جتنے بھی علماء فوت ہو گئے نے اللہ قبراں نور نہ منور فرما دے. تو میں انشاءاللہ چند حدیثاں بیان کرنیاں نے اور بڑی جلدی میں بات ختم کر دینی ہے. اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر ساڈی ذمہ داری بھی بیان کیتی ہے اور حقیقی کامیابی بھی بیان کیتی ہے. حاجی صاحب ہے کوئی کامیابی نہیں بندہ گھر دا بوہا اچا رکھ لوے، اے کوئی کامیابی نہیں کہ بندے کو 4 ڈگریاں زیادہ آ جان. حقیقی کامیابی اور ذمہ داری سنو اللہ پاک نے کی بیان فرمائی ہے. پھر میں چند حدیثاں پڑھنا. الہ العالمین نے قرآن پاک دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. ایمان والے ہو، جمعہ پڑھنے والے ہو، روزہ رکھنے والے ہو، جامعہ سلفیہ جان والے ہو، اللہ پاک تھانوں مخاطب کر کے کہہ رہے ہیں سحریاں کھان والے ہو، افطاریاں کرنے والے ہو. قوا انفسکم واہلیکم نارا، تہاڈی پہلی ذمہ داری ہے اپنے آپ نو جہنم تو بچاؤ، اپنے آپ نو جہنمیاں والیاں حرکتاں کرن تو بچاؤ، اپنے آپ نو جہنم والے عمل کرن تو بچاؤ، جہنم دی اگ تو اپنے آپ نو بچاؤ. واہلیکم نارا، تے اپنے گھر والےاں نو جہنم دی اگ تو بچاؤ. فیصلہ آبادیو میری تہاڈی پہلے ذمہ داری ہے وے خود بھی اگ تو بچنا ہے، پھر ساڈی ذمہ داری ہے وے اپنی اولاداں نو بھی اگ تو بچانا ہے. کڈے بدبخت نے او ماں باپ جڑے خود بھی جہنمیاں والے عمل کردے نے، کڈے بدبخت نے او ماں باپ جڑے اولاد نو بھی جہنم دے دانے دے کھڑے کر جاندے نے، جہنمیاں والے کالے کرتوت گھر چ چھڈ کے چلے جاندے نے. سب نالوں پہلی ذمہ داری ہے خود جہنم تو بچو، اپنی اولاد نو جہنم تو بچاؤ. پھر فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور. اے گڈی دھوکھا ہے، کوٹھی دھوکھا ہے، اے سارا کچھ ہی دھوکھا ہے. فرمایا جی آخرت کھوٹی کر لئی تے سارا کچھ ہی دھوکھا ہے. اصل کامیابی اے وے جنوں اللہ جہنم تو بچا کے تے اللہ پاک جنت عطا کر دے. آؤ حضرات عزیز وقار اپنی ذمہ داری سمجھو تے حقیقی کامیابی سمجھو. آئیے ہن میں چند روایتاں پڑھ کے سنانا. سب نالوں پہلی حدیث تے ذرا غور فرمایا جے. اسلام فرماندے نے جیڑا لو حرام تے پڑیا، جیڑا گوشت حرام تے پڑیا، جیڑا لو تے خون حرام نال ودیا، فرمایا اللہ تبارک و تعالی دے پیغمبر نے لا يدخل الجنہ، او حرام خور بندہ اللہ پاک دی جنت نہیں جائے گا. النار اولا بہی، او بدبخت انسان اللہ پاک دی اگ دا زیادہ حقدار ہے، اللہ پاک دی جہنم دا زیادہ حقدار ہے. مسلمانوں جڑی میں پہلی گل بیان کرنی چاہنا، توحید مبارک ہوئے، سنت مبارک ہوئے، مدرسہ مبارک ہوئے، ٹوپی مبارک ہوئے، داڑھی مبارک ہوئے، پر یاد رکھے آجے اللہ پاک دے پیغمبر نے فرمایا حرام خور بندہ جنت اندر نہیں جائے گا. پتہ ہے نا بخاری اندر ایک واقعہ ہوندا ہے، ایک بندے نے چادر چرا لئی تے صحابہ نے اودی بہادری دے بڑے چرچے کیتے تے نبی پاک نے فرمایا زباناں بند کر لو. ایدی ایک چادر چران دی وجہ تو اللہ پاک نے اینو جہنم دا بالن بنا دیتا ہے، ایدے تے اللہ نے اگ دی چادر پا دیتی ہے. خیر اختصار کردا جاواں، سود خور دے بارے کھل کے قرآن کہہ رہا ہے جہنم دے اندر جائے گا. رشوت خور دے بارے حدیثاں کھل کے کہہ رہی نے جہنم دے اندر جائے گا. بھیناں دا حق مارن والا وا تاکلون التراث اکلا لما، تراوی پڑھو، روزے رکھو، سحری کرو، سحری کرواؤ، افطاری کرو، افطاری کراؤ، لیکن اپنی زندگی چو حرام کڈو. نبی علیہ السلام نے فرمایا رشوت خور جج، رشوت خور پولیس افسر، رشوت خور وکیل، رشوت خور سرکاری ملازم جڑا آپ بھی حرام کھاندا ہے تے
بچیاں نو بھی رشوت کھلاندا ہے. فرمایا لا یدخل الجنہ, او جنت دے اندر یا تے ادا معنی ہے کہ فوری جنت نہیں جائے گا, سزا بھگت کے جائے گا. بہرحال جو بھی ترجمہ کرنے اپنے لغوی تے نحوی تے صرفی تے بلاغی ذوق دے مطابق کر لیا جے. معنی ہے کہ وہ جنت میں داخل نہیں ہوگا, یہ حرام خور آگ کا سب سے زیادہ حقدار ہے. ہن 8 براروں کے اندر ملاوٹ ہے کہ نہیں تمہیں پتا ہے. ہر بندے کو پتا ہے کہ میرے معاملات کے اندر ملاوٹ دی ریشو کی ہے, سود دی ریشو کی ہے, بینک نے میرے لین دین کی نے, بیمہ پالیسی انشورنس کے بارے میں کتنے کھڑا. تے جے بیٹا مل چ چوری, فیکٹری چ چوری, پیڑاں دے حقوق تے ڈاکہ, رشوت, سود, بیمہ پالیسی, پھر پاویں اللہ پاک نے جہنم دے دروازے بند کر دیتے نے, پر جیڑا بندہ حرام کھاندا کھاندا مر گیا. اور میں تمہیں رب دا واسطہ دے کے کہاں گا زکات دے معاملات اندر غفلت نہ کرو. والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتقوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. سونا چاندی رکھن والے تے بینک بیلنس رکھن والے تے زکاتاں نہ دین والے, فرمایا انہاں دیاں پیشا کرنسی بھی جڑی ہے سونے چاندی دے قائم مقام ہے. باہر صورت انہاں دیاں پیشانیاں تے انہاں دے پہلو تے انہاں دیاں پشتاں جہنم دی اگ دے نال اللہ انہاں نو اگ بنائے گا تے داغیاں جان گیاں. لوگوں مال تجارت دا بھی 40واں حصہ جے, اور لوگوں نقدی دا بھی 40واں حصہ جے, اور راجے موقف دے مطابق جہے پلاٹ تجارت واسطے رکھے نے رہائش تو علاوہ جڑے پلاٹ نے انہاں دے اندر بھی میرے ویریو 40واں حصہ جے. فرمایا ثلاثۃ حرم اللہ علیہم الجنہ, تینا بندیاں تے اللہ پاک نے جنت نو حرام کر دیتا ہے. مفہوم المخالفہ کی ہے کہ جہنمی نے اگ اندر جان گے. مدمن الخمر, جڑا بندہ عادی شرابی ہے, کی کیا میں تمہیں بلا سکنا خطبے اندر کی ہے, شکر کرو اتنے شراب لبدی نہیں, پھر بھی پابندی ہے. جی پرمٹ گورنمنٹ نے دیتے نے تو بڑے خاص جگہ تے دیتے نے, عیاشی دے مخصوص اڈے نے. آؤ ذرا یورپ, آؤ ذرا امریکہ, آؤ ذرا برطانیہ, جتے 35 لاکھ لگا کے جاندے ہو. اللہ دی قسمیں مسلمان بھی پانی دی جگہ تے شراب پیندا ہے, چونکہ پوری دنیا تے یوٹیوب کے ذریعے لوگ خطبے شامل ہونے نے. بیٹا نبی علیہ السلام نے فرمایا مدمن الخمر, جڑا شراب تے ٹن رہندا ہے, عادی شرابی ہے, حرم اللہ علیہ الجنہ, رب نے اودے تے جنت نو حرام کر دیتا ہے. ول آکل والدہ, تے جڑا ماں باپ دا نافرمان ہے, باپ بھی دیندار ہے, ماں بھی با پردہ ہے. اللہ والے درویش لوگ نے تے اس بد وقت نے انہاں دا جینا حرام کر دیتا ہے. فرمایا جڑا ماں باپ نو گالیاں کڈدا ہے, جڑا ماں باپ دیاں نافرمانیاں کردا ہے, جنہیں ماں باپ دا جینا حرام کر. میں کئی نوجواناں نو شیخ صاحب جاننا, انہاں دی زندگی چ کوئی نوست نہیں, صرف انہاں دی زندگی دی ایک نوست نے بیڑا گرک کر دیتا ہے کہ ماں باپ دے نافرمان. زندگی جہنم جان تو پہلے جہنم. بس میں یہ خطبہ جمعۃ المبارکہ سے اتنا پیغام دینا چاہنا, الوالد اوسط ابواب الجنہ. نبی علیہ السلام نے فرمایا جنت دا مین جڑا دروازہ ہے نا, اس دروازے دا اللہ پاک نے نام رکھا باب الوالد. اور ماما دے قدمہ تے جنت, جنہیں ٹھکرا دیتا, جنہیں دروازہ توڑ دیتا باپ دی نافرمانی کر کے, والعاقل والد ہے, فرمایا رب نے وہ تے جنت نو حرام کر دیتا ہے, جہنم نو واجب کر دیتا ہے. والدیوس الذی یقر فی بیتہ الخبث, او دیوس آدمی جدے گھر چ خباثت ہے, جدے گھر چ زنا ہے, جدے گھر چ نجائز تعلقات دے معاملے نے, یا جس گھر دے اندر ہر درجہ فحاشی ہے, غیر محرم مرداں دا آنا جانا ہے. یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون.
لا يدخل الجنت الجواز ولا الجعزری. فرمایا جواز جنت نہیں جائے گا، جعزری جنت نہیں جائے گا، دونوں جہنمی. جواز کا معنی جیڑا متکبر انسان ہوئے، الجواز المتکبر سیء الخلق، اکھڑ مزاج، بد اخلاق، پرلے درجے دا متکبر. اور جعفری دا معنی قاسیت القلب سیئت البطن، جس بندے دا دل سخت ہوئے تے جس بندے دا اندر پلیت ہوئے، جے دے اندر شرارت بھری ہوئے. اپنے دل نو پاک صاف کرو، ستھرا کرو، نرم کرو. ادھر رکھ بیٹے، مسلمانوں دے بارے اندر ایندھن نہیں رکھی دا، اندر بغض نہیں رکھی دا، اے چیزاں جہنم لے جاندیاں نے. پھر نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا يدخل الجنت قاطع، ریم دے رشتے بھنن والا بندہ اللہ پاک دی جنت اندر نہیں جائے گا. نبی علیہ السلام فرماندے نے جہنم اندر جائے گا. اپنے بھائیاں دے معاملات اندر، اپنی بہنوں دے معاملات اندر طلاقاں تک بھی نوبتاں چلیاں جان، قطع رحمی پھر بھی نہیں کرنی. اگر آپس اندر تسی لین دین کیتے نے، رشتہ داریاں کیتیاں نے، کوئی نہیں، غلط فہمی وعدہ گھاٹا تے ہو ہی جاندا ہے، لیکن میرا تیرا مرن جین مکہ. فرمایا لا يدخل الجنت قطات ونمام. نبی علیہ السلام فرمایا جڑا بندہ چغل خور ہوئے گا، غیبتاں کرنے والا ہوئے گا، اللہ دی جنت اندر نہیں جائے گا. میرے پیارے بھائیو، روزے مبارک، سحریاں مبارک، افطاریاں مبارک، لیلۃ القدر مبارک، رمضان مبارک، ادھر دیکھو سارا کچھ تانوں مبارک. پر رب دا واسطہ دے کے کہندا جے او انسان بہت خسارے اندر جے، جدی زبان دے معاملے ٹھیک نہیں، جدے اندر دے معاملے ٹھیک نہیں، جڑا اندروں شرارتی ہے، جدے اندر گند ہے، جدا دل سخت ہے، جڑا ماں باپ دا نافرمان ہے. ہر صورت میں بڑے ہی اختصار دے نال تواڈے سامنے اے موضوع بیان کر دیتا ہے کہ جہنم دے دروازے بند نے، ہر رات جہنم تو آزادی ہو رہی ہے. اسی بھی تھوڑی جی ہمت کریے، جنہ گناہاں نو اسی جفا مار کے بیٹھے ہیں نا، حرام والا گناہ، شراب والا گناہ، اور بد اخلاقی والا گناہ، تکبر والا گناہ، اور قطع رحمی والا گناہ، چغل خوری، نمام، قطات، معنی ہوا قریب. اور خواتین خاص طور پہ اگر اللہ تعالیٰ نے پردہ دے دیتا ہے، چار دیواری دے دیتی ہے، خاوند دے معاملے جیسے بھی نے، بس اپنی زبان سی لو، نمک بھی لبے تے الحمدللہ رب العالمین. اور آخر تے میں جاندیاں تانوں چار وظیفے دس دینا، یہ لازمی پڑھ دے رہا کرے. آج آخری اشرے تے لازمی پڑھیو. ایک وظیفہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا. پڑھو ہتاک راتاں دے اندر قیام دی حالت میں 100 دفعہ. شیخ الجامعہ اور صفی والے کو فتوا لے لو جی رفل دین سنت ہے، اچھی آمین کہنا سنت ہے، پیروں میں پیر لینا سنت ہے، نفل نماز دی اندر ایک آیت پڑھنا، بار بار پڑھنا، رو رو کے پڑھنا، جھوم جھوم کے پڑھنا، یہ بھی نبی پاک دی محبوب سنت ہے. قیام اللیل بھی کرو، لیکن کسی ویلے کمرے دا کنڈا لا کے نا، چاشت ویلے، اشراق ویلے یا رات نو اٹھ کے وطر تو بعد بھی بندہ 2 نفل پڑھ سکتا ہے، کوئی منع نہیں. آدھا گھنٹہ قیام شروع ہوئے پڑھو ربنا آتنا فی الدنیا حسنہ. اور دوسرا وظیفہ ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. یا اللہ جہنم دا عذاب تے چمٹ جان والا ہے، اللہ جہنم دے عذاب تو بچائی. یہ بھی قیام دی حالت پڑھو. انہوں دوسری رکعت پڑھ لو اللہم انی اعوذ بک من النار. چوتھا وظیفہ اللہم انی اعوذ بک من عذاب جہنم. جڑا آخری تشہد اندر پڑھ دیو نا، انہوں بھی 10 دفعہ پڑھو اللہم انی اعوذ بک من عذاب جہنم. باہر صورت میں صرف اینی کی فکر دینی چاہنا، کوئی خاص موضوع نہیں میں بیان کیتا. بھئی جہنم یہو جی چیز نہیں کہ بندہ چو غافل ہو گئے. فرمایا ما رأیت مثل الجنہ نام طالبها وما رأیت مثل النار نام حاربها. ارادہ جہنم تو بچن دا ہوئے تے بندہ لمیاں تان کے سو جائے. نبی پاک نے فرمایا اس طرح نہیں ہو سکتا کہ بچنا جہنم تو ہے کھاندا سود ہے، بچنا جہنم تو ہے کردہ غیبت ہے، بچنا جہنم تو ہے نافرمان والدین دا، بچنا جہنم تو ہے پیندا شراب ہے. اللہ پاک دے حضور میں دعا کرنا، جنہ مجمع محبت نہ آمین کہنا. اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک برحمتک جنت الفردوس، اللہم انا نسألک بفضلک جنت الفردوس.
कामयाब इंसान होए भावें चिट्टा अनपढ़े, जिहड़ा चुगलखोर नहीं, जिहड़ा शरारती नहीं, जिहड़ा मुनाफिक नहीं, इधर वेखो, जिहड़ा अंदर दा गंदा नहीं, जिन्हों गीबतां दा चस्का नहीं पिया, चुगलियां दा चस्का नहीं पिया, शरारतां नहीं करदा दो मौजूदगी अंदर, इज्जतां दा भाईवाल है, पर्दापोशी करने वाला, ओ जी असल पढ़िया लिखिया इंसान, ओ पढ़िया लिखिया गया इंसान जे, जिहड़ा जुबान दराज जे, चुगलखोर जे, और जिहदे अंदर शरारतां जे, जिहदी तन्हाई नापाक जे,